او رحم اپنا، ایہہ گرمی دی وجہ نال زمین چ نکلے بھاجی۔ جانو، ایہہ چوہا کون آ؟ پتہ نہیں چوہا۔ اوئے بھائی، کون اے تیری؟ ایہہ میری بیگم آ۔ اوئے احتیاط کر، ایتھے کوئی ویڈیو بنا رہی کوئی کمریاں چ۔ ویڈیو بنائی جاوے، میں پیسے لینے، مینوں کی، جیہڑا مرضی بنائی جاوے۔ مثلاً پیسے لے کے ویڈیو بنان دے گا؟ نہیں، جے پیسے لوے، اسی سٹائل چینج کراں گے۔ تیرا کاروباری ذہن اے، توں تے پرافٹ لے کے اپنی سہاگ رات وی ویچ دے۔ نہیں نہیں، کوئی نہیں، ریٹ بھرے، جیہڑا مرضی لے جاوے۔ او یار، ایتھے ویڈیو بن رہیا اپنا، حیران اکھاں والیا، ایہہ سوچن والی گل اے کہ کون بنا رہیا؟ ایہہ کون بناؤن ڈیا ویڈیو؟ تہاڈی نہیں بنائی آ؟ یار، میں نے آپ کو کہا تھا نا، آپ کو بڑی چاس آئے گی۔ کہا تھا نا۔ او تہاڈیاں نہیں وکنیاں، مینوں قسطاں تے دے دیو۔ اپنے سر توں بار لاہو۔ او پربھات منڈی دے تاجرا، ایتھے کوئی ویڈیو بنا رہیا اور بن جانی تیری وی۔ او کہہ رہے اسی لائٹاں ہی بند کیتیاں ہوئیاں۔ اسی تاں چانن چ نہیں دسدے تے ہنیرے چ کتھوں دسنا اسی؟ یار، سوچ۔ ہاں جی۔ جانو، ایہہ کون اے؟ ایہہ اپنے، ایہہ قمیض دا کاج کراؤن آیا اپنے۔ اندر آ کے ویکھیں، کاج نہیں کرا رہیا، کاج گلکھنے کر رہیا۔ او جڈی کڑی خوش اوہنے تے میرے خیال کام کاج شروع کرتا۔ کام کاج دا کی سوچ؟ ایزی پھرن دو۔ اج تے ہنی شدائی دے کپڑے پا۔ کیا بات۔ اوئے، ویڈیو کنے بنائی اے؟ میں بنائی اے۔ اچھا، ٹوٹے ٹوٹے بناؤنا اے، ٹھیک اے۔ اوئے، ایہدیاں عینکاں تے لاہو، ایہدیاں عینکاں تے لاہو، کنجر اندر ستا ہی نہ پیا ہووے۔ یعنی مینوں ہفتہ ہو گیا کھلوتے۔ بھائی صاحب، بھائی صاحب، تسی کھانا نہیں؟ ایہہ ویڈیو میں بنائی آ۔ تیرے گھر دکھاؤنی آ، او ڈیلے والیا۔ انھی دیا، اجے تک صفائی نہیں کردا توں۔ لے، صفائی نہیں کردا۔ ماما، 5000 روپے کلو وکن ڈیا۔ ایہہ تے صفائیاں کر کر کے ایویں سٹدے رہیے۔ نہیں نہیں، اوہ وال سر دے وکدے نیں، سر دے۔ اوہدے تاں اوہنے اپنے ویچ نہیں لئے۔ اوئے ادھر آ۔ کرنا سکھ لے ڈائریکٹ۔ کیوں مر گیا توں؟ او بھائی جی۔ اوئے۔ آن کے۔ اوئے ادھر آ۔ تیرے ایہہ جیہڑا۔ اوئے۔ کون اے توں؟ اوئے ادھر آ۔ ہاں، ایہنوں وی تسی جاندے؟ اوئے ادھر آ، شیزہ بٹ they ناجائز بچے، ادھر آ۔ مینوں نہیں جاندے۔ اسی تینوں، ایہہ ویڈیو کنے، پہلے اسی پتہ تے کریے بھئی ایہہ بندہ کون اے۔ ایہنوں پچھو نا کون؟ اپنیاں بیویاں کولوں پچھنے۔ ایہنوں پچھ اپنی بڑھی نوں۔ یہ کون ہے جانو؟ جانو، یہ کون ہے؟ میں نا تہانوں دسنا سی، ایہہ نا میرا ہسبینڈ اے۔ اوئے مینوں تاں چلدی پھردی لبھ گئی سی۔ اوئے اوہنے تے ویکھ تسی، میں سمجھیا میں کلا ہی، اوہنے سور وی رکھیا اے۔ ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ۔ شرم کر، شرم کر، کی تیری زندگی اے؟ دس آپ، توں ایتھے کھلوتا، زنانی تیری اوہ کھلوتی۔ ساڈی مینجمنٹ اے۔ آ لے ہن چپ کر کے کچی لسی دے گلاس پی لے، نہیں تے دوائی جیہڑی کھادی اے سدھی گردیاں نوں پینی۔ گردیاں نوں پینی اے۔ اپنی نوں تاں پچھ۔ نہیں، میں ایہنوں پچھ، جیہنے فرنٹ تے جیک لوایا اے توں۔ میں صدقے جاواں اپنے گلے مانے پپے، جے میں کجھ پچھاں وی تے مینوں دسیں نہ۔ اچھا۔ آپاں ایداں ہی چپ کر کے ٹائم کڈھی جانا۔ اوکے۔ نہیں، مینوں دس سہی جانو۔ ایہنے کپڑے نہ وی پائے ہون تے کول کھلوتا تاں بھرا ہی لگے گا، یقین کر۔ جانو، مینوں دسو تاں سہی، ایہہ بچیاں دا رکشہ ہے کون آ؟ ہیں؟ آہو۔ آہ بندہ؟ آہو۔ ایہہ میرا شوہر اے۔ آ تینوں وی چالو مال دتا ایہنے۔ توں وی رگڑیا گیا۔ او میں گیا ہویا، میرے نال فراڈ ہو گیا یار۔ لکھ لعنت۔ او میں چل ڈب کے مر جاؤ۔ واقعی صحیح اوہ کم کر رہا ہے۔ ڈب کے مر جاؤ۔ کیوں؟ آ جا، بچیاں بچائیاں، چلیاں چلائیاں لے لئیاں جی۔ یہ گجرا۔ ادھر ویکھ، ادھر ویکھ۔ آہا ہا۔ ایہہ وے مشرقی عورت۔ نہیں، مشرقی نہیں، مغربی، شمالی، جنوبی۔ ایہہ بات تاں مشرقی اے جیہنوں نہ ہی نہیں کردی کسے نوں۔ بکواس، اوہنے زندگی چ پہلا بندہ ہی مینوں ویکھیا۔ بے شک، ہاں جی۔ اوہناں نوں میں پسند آ۔ جانو۔ ہاں جی۔ ایہہ لوکاں نوں شک پے گیا، دسو ذرا تسی تے میں کنا پیار اچھا، تسی مینوں اک گل دسو، تسی میرے واسطے گولی کھا سکدے او؟ نہیں، اللہ دا کرم، میں ویسے ہی فٹ ہاں۔ جے فیر وی گولی ضروری اے تاں میں کھادی جے۔ بھائی، بھائی، گولیاں گولیاں والے پاسے نہیں جائیدا ہوندا، اپنا ذہن نہیں اودھر لے جائیدا ہوندا۔ تے تیرے واری تیرا پیو اوجڑی کیمپل ذہن لے گیا۔ پتہ دینے لینے والے بندے، اوہناں دے بارے سوچی دا ہوندا، فیر ایداں ہی لگدا جیویں گولی کھادی۔ بکواس نہ کرو، میری بیوی دے نال دسو، دیکھو، دسو، ایہہ کمینے نوں تسی نہیں جاندے۔ ایہہ والا؟ او توں روٹی نہیں چھڈی اور توں ٹرنا چھڈ دتا اوئے۔ او بندہ، ایہہ دس کون؟ ایہہ بندہ؟ ایہہ دس، ایہہ مہک ملک دا ابو۔ ایہہ گنجا؟ آہو۔ آہو۔ ایہہ میرے ہسبینڈ نیں۔ او بزرگ وی رگڑے گئے جے، اوئے۔ بزرگ وی گئے جے، بزرگ وی گئے جے۔ ہن تسی تن جنے آپس چ ہو جاؤ۔ اوئے میں گولی کھادی، میرے بھرا میرے ہتھوں مرواؤنا نہیں۔ او جی آپاں بے غیرتو، آ بڈھیاں لے گیا میں تہاڈی۔ ڈب کے مر توں، اپنیاں بڈھیاں اگے ویاہیاں نیں۔ شرم کر، دے ایہناں نوں طلاق۔ میں وی کہن ڈیا سی وی ایڈے غیرت مند آ تے تسی طلاق دیو۔ غیرت مند ہووے تے فیر طلاق دینی۔ ہاں۔ ایہہ توں ہی دینی اے۔ ایہہ ساڈے تناں چ کوئی نہیں ہوئی۔ ایہہ توں ہی دینی۔ نہیں، تسیں رولے گولے چ مینوں وی وچ پائی جان ڈئے۔ تینوں تے پاؤنا۔ او دے وچ طلاق یار، توں طلاق دے۔ طلاق دیاں؟ لعنت پا، طلاق دے۔ سانوں ایہو جیہیاں چاہیدیاں ہی نہیں۔ نہیں چاہیدیاں۔ بوہے بوہے تے جان والیاں۔ ایدھر آ نی بگو گوشیا، ایدھر آ۔ اودوں تاں کہندی سی، میرے ماں پیو مریا، میرے نال اپنی ڈیٹ کر لے۔ ہتھے کٹنی اے۔ غیر مذہب بندے نال وی ویاہ کیتا۔ ایہہ طلاقاں ہوندیاں کنیاں؟ آہ طلاقاں تن، کنیاں طلاقاں؟ توں دس، تیری ماں نوں تاں 5-5 منٹ بعد ہوندی۔ 5-5 منٹ بعد ہوندی، اوہنے بڑا وی فوٹو کاپی والی مشین کول رکھی وی، طلاقاں کڈھ کڈھ دئی جان ڈئی۔ او پت تیری وجہ نال ہوندی کہ بچہ بڑا کھندک ورگا جمیا، تیری وجہ نال ہوندی آ۔ تن طلاقاں ہوندیاں وا، سانوں پتا نہیں گا۔ او دس تاں تیری تن طلاقاں ہوندی، دے تن طلاقاں۔ میں تینوں طلاق دینا۔ ہاں۔ میں تینوں طلاق دینا۔ ہاں۔ تسیں وی دیو، میرے کلے دی نہ کروا دینا۔ ایہہ تینوں میری کروا کے آ مری نکل جاؤ، بہت اچھے۔ اگے آؤ۔ آ ویکھ ہن ایہہ طلاق دے گا۔ چل وی چڈیاں دے چچڑ۔ آ میرے والے نوں علیحدہ کرو، اوہنوں میں علیحدہ طلاق دینی آ نال۔ طلاق دے، طلاق۔ ایدھر آ، ہن توں طلاق دے تی آ تے ہن ٹھنڈا پانی نہ پیویں، ہن گلا بہہ جانا تیرا میں تینوں۔ او توں کتے بچیاں the doctor تے نہیں؟ دے طلاق۔ میں تینوں ٹائم دینا۔ اجے وی کوئی عقل کر لا، اجے وی کوئی۔ ایہہ ہی توں ماں پیو نوں ٹائم دتا ہوندا، تیرا اک ہور بھرا ہونا سی بغیر۔ اوہنوں ٹائم دئی جاندا سارا۔ کس بندے کول اپنی زندگی خراب کراؤن ڈیا، میں وی کہن ڈیا کہ مزہ آؤن کیوں نہیں ڈیا، کنجر نے کھیل خرابہ ہی بہت کیتا۔ ایدھر آ جا۔ اے شہباز گل آ، توں ارے آ جا۔ جاواں؟ لکھ لعنت۔ میں تینوں طلاق دینا۔ میں تینوں وی طلاق دینا۔ میں کھوتی دیا بچیا، تینوں وی طلاق دینا۔ اور تیری امی نوں وی طلاق دینا میں۔ جاؤ، اک ادھی طلاق ودھ ہی دتی اے، جاؤ۔ او سالیا، اینی تے پوریاں تن کر۔ طلاق دے دتی مینوں؟ دے دتی طلاقاں۔ Thank you. بہت اچھے، بہت اچھے وی۔ شیر لگا، شیر لگا کتیا۔ توں اوہنوں طلاق نہ دے۔ کیوں؟ مینوں ٹرانسفر کر دے۔ تینوں طلاق ٹرانسفر کر دے، میں تے اجے تک آپ چیسی نہیں سی ویکھی۔ او تیرے کولوں بونٹ نہیں کھلیا ساڈا۔ جا نی جا، نقدریے۔ کی ہویا؟ ہیرا اپنے توں کڈھ دتا، ہیرا۔ منڈی والا۔ کوارٹر منڈی والا۔ چلو شکر اے، اس بہانے تینوں اپنا گھر بار تے یاد آیا۔ ہیں؟ جا، ترسے گی، مینوں ترسے گی۔ اوئے نصیباں والیاں نوں ایہو جیہا بزرگ بندہ ملدا۔ بڈھا بندہ تے پرانا جنریٹر سٹارٹ ہو جائے نا، فیر قسمت نال ہی بند ہوندا۔ ترسے گی ہن میرے ذائقیاں نوں۔ ہیں؟ ذائقے؟ ہاں۔ توں شزام دا منڈا ایں؟ ذائقے کی؟ تسیں تے بزرگو دسیا نہیں، تہاڈے اندر فلیور وی اے۔ میں کہنا، ایہو جیہے فلیور تینوں پتا ہوندا، توں سکی پھپھی میرے نال ویاہ دینی سی؟ جا۔ پہلاں میں آپ چکھنا سی۔ طلاق، طلاق، اٹھاؤ اپنے حرامی بچے اور نکل جاؤ یہاں سے۔ وہ آپ ہی نکل رہے ہیں۔ بہت اچھا۔ تینوں آج آپ گھر میرا یپن کٹیٹا ہوا ہے۔ اج تینوں بڑے مزے آؤنے نیں۔ اج میرا ہتھ نہ روکیں۔ ایہہ گھر تیرا اے؟ جی جانو۔ کمرہ وڈا ہونا چاہیدا۔ میرا شعیب اختر ٹائپ ماحول اے۔ میری سپیڈ بڑی اے، تینوں میں دس دیاں۔ اوہ گل تے ٹھیک اے جانو۔ کمرہ کھلا اے نا؟ بہت۔ او چڑیل دا بچہ، چڑیل دا بچہ۔ اوئے توں کتے، ایہہ توں تاں کہہ رہی سی ساڈے گھر چ ہے ہی کوئی نہ۔ ہاں، جانو۔ شکلوں ہی خواتین بروکر لگدا سی۔ ایہہ بروکراں، اوئے ایدھر آ، ایہہ منہ تے چڈیاں چ ہوندا، اورے آ ایدھر۔ بچیا، ایہدے منہ چ آ کے آ گیا۔ ایتھے ایہناں نوں پتا ہی نہیں بئی اج سٹاں پھیٹاں دا دن اے۔ چبل چلاون تاں۔ جانو، کمرہ وی کھلا ڈلا ہوئے گا۔ زیادہ کھلا نہ ہووے، مینوں پہلے ہی نہ ساہ چڑھا دئیں۔ اینا کو ہووے جیہڑا میں وی محنت کر جاواں تے تیرے کول وی ہو جاوے۔ السلام علیکم بی بی۔ وعلیکم السلام۔ اوئے، ایتھے بندے تے بندہ چڑھایا، کہیں آپ کانجر تو نہیں ہے؟ اینے بندے اندروں توں تے کہہ رہی سی ساڈے گھر چ آئے، توں کون اے؟ میں ملازم ہاں ایتھے۔ نوکر پیشہ؟ ہاں جی۔ ذات دا نوکر تے موچی نوں جپھے۔ بے غیرتا کمینے، تیرا دور پھرے منہ۔ او بچیاں ویاہ لیندے او، وساؤنیاں نہیں آؤندیاں تہانوں، ہیں؟ کیوں، کی اے؟ جدوں یپن کٹیٹا ہو رہیا اے، اتوں نہیں ہوئیدا ہوندا سی۔ ہیلو۔ جانو، کاہدی ٹینشن لے لئی؟ ایہہ نوکر نیں، ایہناں نوں منہ نہیں لائی دا۔ مینوں ایہہ فکر اے نا، تیرے توں پہلے کتے ایہہ ہی نہ رگڑیا جاوے۔ ایہدی وی لچک ٹھیک اے، میں سنیا۔ مینوں پتا تیرا ماحول ٹھیک اے، ہاں۔ او نہیں اے، نہیں۔ میں سنیا تیرے پٹاں تے وال وی کوئی نہیں، میں سنیا۔ مینوں جو دسیا گیا، میں اوہدے مطابق گل کرنی اے۔ جانو، ایہہ ویکھو گھر، ساری پراپرٹی ساڈے دوواں دی اے۔ پیسے دی تاں ٹینشن نہیں، تیری یا میری، کوئی اک گل، دو گلاں نیں؟ مینوں دس۔ بے وقوف اے، تہاڈے گھر چ کھان پین دا کوئی حساب کتاب؟ کیوں نہیں جانو، دسو کی کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ ہائے ہائے، اج میں تہانوں شوارما نہ کھواواں۔ جیہڑا دوواں پاسے کھل جاندا، اتوں توں کھادی جاویں، تھلیوں توں چوپی جائیں۔ اوئے انجوائے، تیرا وی ڈھڈ بھر جائے گا بے غیرتا۔ میں کھاندا ای نئیں شوارمے، صحیح روٹی کھائی۔ توں کھاندا نئیں، توں صرف لینا ایں، مینوں پتہ تیرا۔ ہاں، لیا کے دے دینا۔ جانو جی، کی کھاؤ پیو گے؟ دودھ پیو گے نا؟ اج سہاگ رات اے، اج دودھ تاں بندا، جا دودھ لے کے آ۔ اچھا جی۔ چھوٹا لیائیں۔ چھوٹا، چھوٹا کیہڑا جان؟ چھوٹا بکری والا۔ دودھ چ پاؤنا کی اے؟ 1 ٹو 5 پا لیا جا۔ نکھتی دیا بچیا، اوہدے وچ توں چھوہارے پا، اج تہاڈی بچی the death ہونی اے، سمجھ آئی؟ چھوہارے پا کے لیا۔ چھوہارے۔ تے گل سن۔ ہاں جی۔ ملائی وی پائیں۔ ملائی وی پا۔ بدام وی پائیں وچ۔ بدام وی پا دینے۔ اوہدے وچ الاچی وی پائیں۔ الاچی وی پا دینے۔ کھنڈ وی پائیں۔ کھنڈ وی پا دینے۔ وچ اک گولی وی پائیں، ایہہ مینوں ہضم وی ہو جاوے اینا کچھ۔ جا لے کے آ جلدی نال۔ گولی وی پا۔ اچھا جانو۔ جی جان۔ مینوں اک گل دی سمجھ نئیں آئی۔ جی جان۔ توں ایڈی چھیتی مینوں پسند کیویں کر لیا؟ مینوں تاں منہ ای کوئی نئیں لاؤندا۔ ایہہ ہویا کی اے؟ جان، عشق ہے نا۔ اچھا، عشق اے؟ ہاں جی جان۔ میرے نال؟ جی جان۔ سلونا سواد چاہیدا اے؟ نمکین خاوند درکار اے تینوں، ہیں؟ جان۔ اچھا، اچھا جانو، پہلے کوئی تہاڈی کسے دوست دودھ گرم کر کے وچ چھوہارے پا تے، ہائے ہائے۔ اوہدے وچ بدام پا تے، ہائے ہائے۔ اوہدے وچ الاچیاں پا تیاں، ہائے ہائے۔ اوہ چ چینی پا تی، اوئے ہوئے۔ اوہ چ کھوپا پا تا، کھوپا وی، اوہ چ گولی وی پا تی آ۔ گولی وی۔ جدوں کاڑھ کاڑھ کے کلو رہ گیا نا، ہاں۔ اوہ ڈل گیا جی۔ اوہ 1 ٹو 5 دا چکر تے تہاڈے کول ڈل گیا۔ ایداں کرو، ہن آن کے چٹ لوو۔ تہاڈے گھر دودھ رڑھ جاوے تے چٹدے ہوندے او؟ اج فیر میں بڑا رڑھنا ای تے چٹنا توں ایں۔ او توں بار بار کیوں آ رہیا؟ تیرے کول نئیں دودھ لیا جاندا تاں نہ لیا۔ چبال جنا، میں ساڈی وی ڈسکس تے نہ خراب کر۔ جی جان۔ پہلا بندہ جیہڑا میرے توں چوری ڈسکس کرن ڈیا۔ نئیں تے سارے میرے سامنے نئیں کردے، بی بی جی دساں ایہناں نوں۔ ہاں، بالکل۔ او تیریاں بھیناں ہوندیاں نیں، ایہہ تیری لگدی کجھ نئیں، سمجھ آئی؟ تیرے سامنے میں شریکاں دے سامنے گلاں نئیں کردا، سمجھ آئی نا؟ ہاں۔ جان، تے جی جان۔ مینوں صرف تسی چاہیدے سو۔ بس ٹھیک ہو گیا جان۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اس گھر دے وچ ہی اسی رہنا۔ کمرہ تیار ہے؟ کاہلی ہے، کاہلی، ٹیسٹ دی کاہلی ہے۔ مزہ لینا چاہندی پئی اے۔ چلو فیر سہاگ رات نوں ہتھ پائیے۔ چلو جان۔ ہائے میں صدقے، اج میں تینوں کھلارا پا دینا تیرا، یقین کر۔ ویہلا ای ایں؟ آہو۔ آ جا، اونی دیر نوں کپڑے بدلدی تینوں میں بھگتا دیواں، آ جا۔ آ جا۔ جا پرے۔ پتہ نئیں کتھوں آ گیا۔ ایہہ تاں موچی آ، چلو گنڈھ گنڈھ لئے گا۔ جو حشر ہوئے پئے نیں اس کمرے دے، اللہ معافی دیوے، سمجھ نئیں لگدی ایتھے ہونا کی آ۔ صاحب ہوریں جیہڑے نیں اپنیاں بڑھیاں جیہڑیاں گانہہ ویاہی جان ڈئے آ، مینوں ایہہ نئیں سمجھ آؤندی بئی بڈھے امرے ویاہ کیتا کیوں؟ سیانے کہندے بڈھی عمرے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ لوکاں واسطے ہوندی آ۔ ایہہ اوہی کم ہویا پیا۔ وعلیکم السلام۔ کدھر؟ سدھا ای۔ میرا مطلب کدھر آیا؟ ایدھر۔ باہر چل، کوڑا باہر پیا ای، چل۔ بکواس کری جان ڈیا۔ ایدھر لا کہ ایدھر لا؟ ایدھر لا۔ ایدھر لا۔ آہو۔ پاگل جیہا منہ چک کے چلا وڑیا۔ ایدھر لا۔ آہو۔ تہاڈا کوڑا شناخت کرا رہیا کہ عورتاں تہاڈیاں اچھیاں نئیں۔ اوہ جیہڑا وچ میٹیریل پیا نا، ہاں۔ آتشی عورتاں دا۔ ایتھوں ثابت ہویا کہ تہاڈیاں عورتاں بڑیاں جنبشی آ۔ اوئے اوہ بولن ڈیا، اوہ بھونکن اوہ ڈیا ای۔ میں سو سندا پیا چول دی۔ توں تاں کہندا سی اسیں جوائیاں نال بحث نئیں کردے۔ اوہ بھرا ای میرا۔ پہلے ایہی ہوندا۔ اوئے ایہہ کی کرن گیا ایدھر؟ کتھے آیا میں؟ اوئے ایں نہ کریں، اوئے ایں نہ کریں ایتھے۔ سالیا گھڑی کو بعد ایں کرنا پینا اے۔ بالکل ایتھے کریں ہن۔ میرے کول ہو جانا۔ ایں نئیں ہونا تیرے کول۔ اسیں خوراکاں کھادیاں۔ کیہڑی خوراک کھادی توں اوئے؟ اوہ مخصوص ایریے جدوں گرمائش آؤندی اے، فیر کولنگ منگدا۔ اوئے، اوئے۔ اوہو۔ سوہنے پرے کر۔ کیہڑے بھلے لائے ایتھے توں؟ جے کہواں لائے آ، اک پلیٹ تے آ بھلا پا کے۔ بیٹا چبدا رہیں۔ بس، بس، زیادہ بڑ بڑ نہ کر، ایویں بکواس کری جا رہیا ایں۔ بندہ دفتروں لیٹ ہو جائے، کم توں لیٹ ہو جائے، سکولوں کالجوں لیٹ ہو جائے، ڈرامے تے لیٹ آؤنا کفر آ۔ چھ گانے لنگھ گئے آ، آہ کڑیاں دا بھرا پیسے لین کھڑا ہونا۔ چولا ایہہ اے۔ اوہ اوہناں نے کیہڑا من لیا؟ من لیا، توں بکواس ای کیوں کردا پیا؟ ایہہ ڈرامے چ لکھیا اے؟ سیانے سچ ای کہندے آ۔ کی کہندے آ؟ اپنے سیانیاں نوں پچھ، مر گئے کنجر؟ او توں کی آ؟ کالیا ایہہ اے۔ اوئے، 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 ایہنوں میں کہیا نہ جھاڑ ایتھے۔ نہیں جھاڑنی۔ پتہ کی گل آ؟ کی گل آ؟ اس ایریے چ نا آتشگی بہت آ، جیہدی وجہ نال مینوں تھوڑا جیہا نا ہوا دا سہارا لینا پیندا۔ پر ایہنوں ہتھ نہ لائیں توں، ایہہ تاں میں دس دتا۔ توں لا لا، نالے کھیلدا رہیں۔ کنے بچے آ تیرے؟ میرے ماشاءاللہ پنج بچے آ۔ او ڈرامے دے چاء چ وی جھوٹھ نہیں چھڈدے۔ کی مطلب؟ توں تے کہندا سی دو بلے دے سی، اوہ ہفتے والے دن لے گیا۔ اوئے، او بھائی، کیہڑا بلا، کیہڑا کتا؟ بکواس کری جان ڈیا ایویں اپنے ولوں ای۔ میں کہیا تیری والدہ کی کردی؟ کہندا ڈاکٹر آ۔ میں کیہڑے شعبے چ؟ کہندا فزیوتھراپی۔ ایہدے محلے جا کے دیکھیا، ڈھڈ ملدی آ۔ ہن جھوٹھ بول کے منہ کالا کراواں؟ او جا معافی دئیں۔ اوئے اگے کنا کو کالا ہویا آ، ویکھ۔ کداں باجی، شاناں دا ویاہ کرتا؟ او کیہڑی شاناں اوئے؟ تیرے توں چھوٹی۔ دھیاں بھیناں سب دیاں سانجھیاں بھائی، کردار اپنا اپنا۔ ہاں۔ باجی شاناں جدوں چھیویں سی نا، سانوں اللہ دے کماں چ بولنا نہیں چاہیدا۔ دو بچے اودوں سی۔ سالیا، کیہڑیاں گلاں کری جان ڈیا میرے نال توں؟ لڈو دی امی۔ او کیہڑا لڈو اوئے؟ بھانجا تیرا۔ او میں تھپڑ مار کے اپنا ہتھ لویڑ لینا میں۔ بکواس کری جا رہیا۔ توں اینا غصے دا جدید آ، اک دو گالاں کڈھ لا فیر۔ گالاں کڈھ لا، تیرا منہ ای گال ورگا تے کنا کالا سیاہ پیا اے۔ اوہ کنا کالا ہونا اے۔ ہن تیرے درشن لئی سجے کھبے چاندی دے ورق لوا داں؟ بکواس کیتی نا، اگوں میں دند تیرے بھن دینے میں۔ ابو دا سنا اپنے دا۔ ابو ٹھیک اے میرا۔ پتہ لگ گیا؟ یونین کونسل درخواست دتی سی نا، مہینے تک پتہ لگنا سی۔ اوئے گھر ٹھیک اے ماشاءاللہ اوہ۔ لیکن تیری والدہ نوں سلام۔ اوہ کیوں؟ سادگی پسند۔ الحمدللہ۔ ایڈی سادہ، تسی یقین کرو، میں کدی اوہدے کپڑے پائے دیکھے ای نہیں۔ ہاں جی۔ اوئے، اوئے، اوتھے عید دے کے آئے سی مرنیا، ایتھے کی بکواس کرن ڈیا آ۔ گھر جا کے 2000 روپیہ وی دے کے آیا جا کے۔ ایہہ لو کہندا، تے جدوں چلدا ای اودھر دو آ، فیر میں تین کداں دے داں؟ اوئے، اوئے، تمیز نال اوئے۔ تمیز اے، توں کی آ؟ میرے ابو فوت ہوئے آ۔ یتیماں تے ہتھ رکھی دا۔ میں باہر جانا۔ تے جا فیر، آیا کیوں آ؟ باہرلے ملک جانا۔ اچھا، باہرلے ملک جانا۔ پیسے کنے تیرے کول؟ پیسے تیری دعا نال، میں دسنا نہیں، فیر لوک تویز دھاگا کراندے آ۔ تیرے تے کیہنے تویز دھاگا کرنا اوئے؟ توں تے آپ کالے علم چ ہویا۔ پیسے بہت آ۔ کنے کو پیسے تیرے کول؟ میرے پاپا نے کدی مینوں دسیا نہیں، لیکن ہیگے آ۔ 20 کو لکھ روپے ہیگا؟ 20 لکھ روپیہ؟ ہاں۔ واہوا ای غریب لگدا توں، جیہنوں 20 لکھ تینوں بڑی اماؤنٹ لگدی اے۔ ساڈے جیہڑے مال ڈنگر دا پٹھا دتھا نا، ہاں، ہاں۔ پراڈو تے آؤندا۔ اوئے، خیر آ، خیر آ۔ اچھا جی، تے 20 کو لکھ روپیہ دیو، تہانوں جیہڑے ملک کہندے اوتھے تہانوں بھیج دیاں گے اسیں۔ کچے کوجلے دا ہے پاسپورٹ؟ لو فیر لو۔ ادھر آ، چاہ چو پلاواں تینوں میں۔ ساڑا کتھوں کچا گوجرا۔ ایہہ کون، کی ہویا؟ ایہہ میرے چاچا جی نیں۔ تے جانو، ایڈی لیٹ آئے تسی، خیر سی؟ ہاں جی جانو۔ او تہاڈی بھین دا کھڈا پاڑیا، جاؤ چلے جاؤ۔ جانو، میں تیرے نال بڑی محبت کردا۔ جانو۔ میرے نال وڈی تیری اپنی اے۔ میرے نال وڈی تیری اپنی اے۔ تیری تے گل ای نہیں کردے۔ مینوں پتہ میں جدوں منہ اودھر کردی کی کر رہیا۔ نہیں، نہیں، اوہ میں بھائی نوں کہہ رہیا۔ جانو۔ جانو جی۔ جانو، میں ایہی کہنا چاہ رہیا واں کہ تیری میری زندگی ہن جیہڑی اے نا۔ تسی کہیا سی نا چاچا جی آ گئے۔ ہاں جی۔ ہمیشہ واسطے اسی اک ہون لگے آں۔ اوہ وعدے، اوہ قسماں، محبتاں اور رسماں، سارا کجھ پورا ہون لگا اے۔ چاہندا کی اے؟ ہیں؟ چاہندا کی اے؟ واپسی۔ جان، مینوں لگدا اسی ویزا لوا کے ایہنوں واپس بھیجاں گے۔ ہاں جی۔ جانو، میرے چاچا جی آ گئے نیں۔ ہاں جی۔ تینوں پتہ۔ میں آپے کر لیا۔ ایتھے کی آ؟ کی آ ایتھے؟ کی آ؟ کاہدے تینوں دورے پین ڈئے چاچا؟ میں اوہ پچھے بیٹھے، میں کہیا اگے آ جاؤ۔ ایویں، چاچا، اودھر گل کرو نا ذرا۔ ہاں جی۔ اوئے، بس۔ اوئے۔ تیری سمجھ آئی آ۔ کی؟ ایہنے امریکہ ویاہ کیوں نہیں کرایا؟ کیوں؟ اینی چڑھائی اوتھے ہے ای نہیں۔ جانو، کی گل، پانی؟ چڑھائی، جانو، چڑھائی ہوندی اے نا، تاں کدی اوئے، چپ۔ جانو، ایہہ میرے چاچا جی نیں۔ شرم کریا کر۔ سمجھ، ساری انٹری میری ایتھے کر دتی اے، ایہہ وی تاں ہے نا۔ پچھوں لگدا جداں ساڈے ول ویکھن ڈیا وا۔ جی۔ جانو، ایہہ میرے چاچا جی نیں۔ چاچا جی۔ میں کراؤنی تیرے نال شادی۔ ایہناں دی وی ایہہ واسطے اسیں کڑی لبھنی، امریکہ توں آئے آ۔ تسیں کتھوں آئے او؟ ایہہ امریکہ توں آئے، ایہناں نے وی شادی کراؤنی اے۔ امریکہ آ گیا اوہ اج کل ساؤنڈ والے کول۔ اوتھوں ویزا لگدا، بندہ اندر آ جاندا۔ کتھوں آئے نیں؟ امریکہ توں آئے آ جانو۔ تسیں کون؟ میں آیا سامنے گلی نہیں تیری؟ ایہہ ایتھے۔ ایہناں نے کراؤنی اے جی شادی۔ میں نہیں، تسیں۔ اوئے سامنے گلی، سامنے گلی نہیں ہیگی؟ کیہڑی گلی؟ سالے۔ کیہڑی؟ مینوں وی تاں دس۔ واہ۔ تیرے پچھے وی ایڈی گلی اے، خانہ خرابہ۔ اج کل بندہ چکنا ثواب دا کم سمجھدے آ۔ میں چل جانا باہر۔ اوہنوں کہن ڈیا یار۔ جانو، میں ایس واسطے جا رہیا واں کہ چاچا جی نے وی شادی کراؤنی آ تے ایہناں نے جنہاں شادی کراؤنی آ نا، کڑی نوں امریکہ لے جانا وا۔ اللہ دی قسم اے؟ ہاں۔ توں کون اے ویرے؟ ہیں؟ چلو، فارغ ہو، فارغ ہو، چل جا پرے، چل جا، چل جا، دماغ نہ کھا، چل جا، دماغ نہ خراب کر۔ پتہ مینوں امریکہ جان دا کنا شوق اے؟ آہو۔ ابا جی ویزا لوا رہے نیں، نہیں لگ رہیا۔ نہیں لگ رہیا۔ تے ایہناں دے نال میں ہن ویاہ کراواں گی، ایہناں دے نال میں امریکہ جاواں گی۔ یہ بات ہے، ٹھیک ہے کہ نہیں؟ ہن توں چل جا۔ اچھا۔ جا میرا ویر۔ ایہناں دے والد صاحب وی امریکہ رہندے نیں۔ ایہدی کوئی ڈیمانڈ آ، دس دیو۔ ایہدی ڈیمانڈ ایہہ کہ ایہنے شادی اوہناں کراؤنی اے جیہڑا 2.5 کنال دی کوٹھی ناویں لاوے، 2.5 مربعے زمین ناویں لاوے، ملٹی پلائی ویزا دیوے، مہینے چ دو واری دبئی جانا، پراڈو کوٹھی لینی آ، 10 کروڑ روپیہ سالانہ، 5 لکھ روپیہ ماہانہ اور دو واری روزانہ۔ جیہڑا بندہ ڈیمانڈ پوری کرے گا نا، اوہدے نال شادی کراؤنی آ۔ اس توں علاوہ ایہناں نے شادی نہیں جے کراؤنی۔ بالکل۔ تسیں بھائی ایہہ منڈا ملے تے مینوں بلاؤنا۔ کیوں؟ میں اپنی بھین ایہنوں دینی آ۔ اوہ کیوں؟ سالیا، 5 لکھ روپیہ، کڑی نوں کینسر آ، ایڈی مہنگی۔ بہرحال ایہناں دے والد صاحب اسیں ویزا دے ڈیرے تے جاندے، 3500 دیندے، چھ بندے ہوندے۔ کیوں جی؟ اوہ تے تہاڈے کول ایس لئی پئے۔ بہرحال ایہناں دے والد صاحب وی امریکہ توں اج ای آئے۔ ابا جی۔ Oh, my sweet daughter! کیسی ہو؟ خیر سے پہنچ گئی؟ Good evening. یہ کون ہے؟ ابا جی، کپڑے چاہیدے پا لیندے۔ او، میں سفر سے آیا ہوں، بہت تھکا ہوا ہوں۔ ایہہ تہاڈا جوائی بھائی۔ ایہہ امریکہ رنگ آ۔ ہیں؟ ہاں۔ ایہدے تے اپنے جوائی مرن والے ہوئے۔ اوئے۔ او، ایہنوں پسند کیتا؟ ہاں جی، میری جان اے۔ ایہنوں مینوں لگدا ایہنوں میں امریکہ کتے ویکھیا۔ تسیں ایہہ ویکھو کہ تسیں ہن دسو ملک تے سختی کیوں نہ آوے؟ امریکہ توں آیا۔ کی؟ ماں ایہدی نوں کشف والے لبھن ڈئے 3000 توں۔ ہاں، جیہڑا تہانوں دسن ڈیا، اوہدی ماں تے ایہہ حرام دا ایتھے باہروں آیا اے۔ آ ہن ساؤنڈ والے کول بیٹھا سگریٹ لا کے۔ یار، جیہڑے امریکہ توں آؤندے، اوہناں دے کی سنگ اگے ہوندے؟ ککھ وی نہیں آوے۔ میں اوہ تینوں کتے ویکھیا میں۔ میں تینوں دکھایا، راتیں وی تینوں دکھایا بئی آہ لے۔ او توں کیلیفورنیا چ نہیں ہوندا؟ او ریکٹ کریا کرو، ریکٹ کریا کرو جے کم مل جاندا۔ ہاں جی؟ ریکٹ وی کریا کر۔ آہو۔ بڈھا ہو گیا، کم نہیں آیا تینوں۔ میں ڈائیلاگ بولن ڈیا اودھر۔ کیہڑا؟ ڈائیلاگ بڑا، تیری ماں دی فلم لگی اے۔ بھئی، گل تے میں کر رہیا، ریئیکٹ نہیں آئے دے۔ امریکہ نوں امریکہ لڑے تے دیسی نوں چڑھے۔ باقی ایہہ کیلیفورنیا چ بھانڈے دھوندا ای۔ ہیں؟ آہو۔ اچھا۔ ہاں جی۔ اوئے، میں کردا۔ مینوں بڑا دکھ ہویا چاچا جی۔ اوئے ہوئے، آ جا، آ جا، آ جا۔ بڑی وڈی گل کر کے آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، شکر ہے۔ اوہنوں بھین دے تے مینوں دئی جان ڈیا۔ ہیں؟ میں بھین نہیں دے گا، میں کردا نکی مینوں دینا ای نہ، توں لے لاؤ۔ اسلام دعا تے لے، ہیں؟ آ ویکھیں نا، پنڈاں تھاواں جا کے کہندا میں مریم اورنگزیب دا بھانجا واں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے میرا؟ اللہ کا شکر۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ ٹوٹیاں۔ السلام علیکم۔ میں تیرا نوکر ہاں، میں تینوں کچھ کہیا؟ ٹوٹیاں تے بیٹھا پونا گھنٹہ ہو گیا، اٹھن ای نہیں ڈیا۔ میں کہیا اسیں وضو کر کے آ گئے، توں کیوں نہیں اٹھن ڈیا؟ کہندا نک چ پانی نہیں جاندا۔ فیر بندہ سیانا سی، ایہنے پہلے منہ چ پایا، فیر کہندا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ کا شکر ہے۔ طبیعت، ایہہ میری سلام دعا تیرے نال ودھ رہی اے۔ کیا بات ہے؟ ہاں۔ وعلیکم السلام، اوکے، بس صحیح ہے۔ ایہناں نکھتی دے وڈے آپریشن کر دیندے، انج کدی ایں نوں، کدی ایں۔ وڈے آپریشن دا ہونا سی تے ڈاکٹر نے 70,000 منگ لیا۔ ایہدی ماں نوں اپنیاں کرتوتاں دا پتہ سی اندر کی آ۔ اوہنے کمپاؤنڈر کول کروا لیا 1500 چ۔ اوہنے ایسا آپریشن کیتا، ٹک اندر تک لگ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ میری بڈھی نے ایہدے منہ تے ددھ لایا تے سوں گیا۔ میں کہیا کی ہے؟ کہندا امی دی یاد آؤن ڈئی ہے۔ ہیں؟ السلام علیکم۔ او چل کھوتی دے بچے۔ ہن توں مسلمان ہویا لے توں۔ اچھا، کیا حال ہے میرا بھائی؟ یار، حال مال کو چھوڑ۔ ایہنے جنازے نوں موڈھا دتا، تھلیوں منجی دا پاوا کھا گیا۔ السلام، کیا حال ہے؟ وہ میں جانتا یار، تم سلام دعا میرا۔ نہیں یار، توں پتہ، ایہہ ویسے پٹھاناں توں میں حیران ہاں۔ یار، پٹھان کو چھوڑو یار۔ یار، اسیں جو کیتا وا نا، ہاں۔ ایہناں نے نہیں کیتا۔ اچھا جی۔ وڈیاں وڈیاں بلڈنگاں، عمارتاں، ہاں، ہاں۔ کاڈی دے پلیئر سارے پنجابی نیں، تسیں کی کیتا بھئی؟ ہم نے بہت کام کیا، بہت کام کیا۔ اوئے، کیہڑا کم کیتا؟ ہم تیرے کو ابھی کیا بتائیں؟ پٹھاناں نے تے جیہڑا کم کیتا، دنیا دا طاقت نہیں کر سکتا۔ کیہڑا کیتا، کیہڑا؟ اسکواش the world cup کون لایا؟ کون لایا؟ جہانگیر خان پٹھان۔ پٹھان۔ کرکٹ کا ورلڈ کپ کون لایا؟ کون لایا؟ عمران خان پٹھان۔ پٹھان۔ ایٹمی طاقت کون لایا؟ کون لایا؟ ڈاکٹر عبدالقدیر خان پٹھان۔ پٹھان۔ اور یہ موٹر وے کون لایا؟ کون لایا؟ نواز شریف خان پٹھان۔ ہن وی بھین دے میٹر ایہہ چاہیدا۔ ایڈے ایڈے بل کیہنے بھیجے آ؟ کس نوں؟ شہباز شریف خان پٹھان۔ تیری بھین سالیا۔ ہیں؟ وہ خبیث کا بچہ۔ اوہ سوہنے سوہنے منڈیاں دی ٹور کیہنے خراب کیتی؟ کس نے کیا؟ گل خان پٹھان۔ آہ ڈرامے چ گندے گانے کون لیایا؟ مجھ کو کیا؟ تیری بھین سیما خان پٹھان۔ وہ سیما کا نام نہیں لیا، دماغ خراب نہیں کرو۔ کی ہویا؟ وہ میرے چاچے کا بیٹی ہے، اس کا نام نہیں، ہم غیرت مند آدمی ہے، وہ بے شک ڈرامے میں ناچتی ہے۔ پورا زور لا کے اوہناں نوں۔ ہاں۔ ہیں؟ ایسی بات کرتے ہیں۔ ایڈا ٹوڈا والا پٹھان۔ ہاں، ٹوڈا۔ ایہہ واحد پٹھان ہے جیہڑا سبی دا وا۔ ایسا سڑیا پٹھان۔ ایہناں چار پٹھاناں نے زیادتی کیتی ہے، پکا ہو گیا۔ اچھا۔ ایہہ پتہ نسوار والے پیپے چ ڈگ کے پٹھان ہویا۔ تیری اوہ بھین دا کھڈا پاڑیا۔ میری بھین دا کھڈا پاڑیا، تیری تاں آپے ہی پاڑ جانا۔ میری جان آ، میری جان آ۔ میں نہیں کم ہون دینا، میں تینوں دساں، اس گھر دے وچ۔ میں تیرا ویاہ کر لینا ہے۔ جدوں میں تینوں کر لینا ہے۔ ہاں؟ میں تیرا ویاہ کر لینا۔ کوئی گل، کوئی گل نہیں، آہ وی رہی جاوے، میں وی رہی جانا۔ تیرے کول جگہ ہے، تیرے کول جگہ ہے۔ تیرے کول بھاویں جلسہ پورا آ جاوے، تیرے کول جگہ ہے۔ میں فیر وی تینوں نہیں رکھنا۔ مینوں نہیں رکھنا، مینوں نہیں رہن دینا، مینوں نہیں رہن دینا۔ ہاں، میں تیرا چارجر ہی توڑ دینا تیرا۔ او میں تھلے کچھ نہیں پایا۔ تھلے میں پاواں گا، میں پاواں گا۔ تیرے تھلے تے میں بنیان پاواں گا۔ اے سانوں جلوس لنگھ گیا۔ جلوس جدوں لنگھدا پتہ لگ جاندا۔ جاؤ۔ اے ویکھ شاہ رخ خان، سلیمان خان، عربی میرا۔ کلا کلا بندہ کر، کلا کلا بندہ کر۔ کیوں؟ ایہہ جوڑا جوڑا ہون ڈیا۔ ایہہ عربی نہیں ہیگا، ایہہ عربی دا وا۔ اے چلو میرے لئی ٹشو لے کر آؤ۔ تیرے واسطے؟ ہاں۔ تھوڑا پھس گیا تیرا۔ جانو، آؤ جانو، ہم چلتے ہیں، یہ تو پاگل ہو گئے ہیں۔ چلو، چلو، چلو۔ آہو۔ چلو جانو۔ او لے چلو میرا برف والا ریڑھا۔ چلو جانو، چلتے ہیں۔ ایہدے کیتے ہی سارے پواڑے۔ ایہنے لایا ہی اس بندے۔ کر جا ہن، ایہدی وی نہ سن لئی۔ یہ جھکی جھکی نگاہیں، انہیں میں سلام کر لوں۔ یہ جھکی جھکی نگاہیں، انہیں میں سلام کر لوں۔ یہیں اپنی صبح کر لوں، یہیں اپنی شام کر لوں۔ کی ہویا؟ Don't touch me. بھاجی، جدوں ایہہ گانا گاؤنا ہوندا نا، جھکی جھکی نگاہوں، تے گدھ صاف کر لیا کر۔ جدوں کہندا نا، انہیں میں سلام کر لوں، تے سلام قبول وی کر لے۔ جی۔ اس طرح بولنا میرا گھر خراب ہو جائے گا۔ تیرا گھر کداں خراب ہو جاوے، آپ تاں توں صفائی کرنا نا۔ جی جان۔ کیہڑی جان؟ غصے میں ہے، غصے میں ہے میری۔ کیہڑی جان؟ تینوں یاد ہے کل تک توں انہاں پیسیاں سے میرے سچے پیار نوں ٹھکرایا سی؟ ان بڑووں کی وجہ سے۔ تیری وجہ توں۔ تینوں یاد ہے نا، تیری وجہ توں میں اپنے پاپا نوں چھڈ دتا سی، ہمیشہ ہمیشہ لئی اپنا گھر چھڈ کے آ گئی ساں، تیرے پیار دی وجہ توں۔ جان، تو میاں بیوی میں تیری نظر دے وچ صرف اور صرف انہاں پیسیاں دی قدر سی، میرے پیار دی نہیں۔ نو، نو، نو۔ اج میرے کول پیسہ بہت ہے، لیکن افسوس تیرے کول کچھ وی نہیں۔ ایہہ پیسے لے تے نکل میری زندگی چوں۔ جان، پہلاں میں کہندی آں دور ہو جا میری زندگی چوں اور نظر نہ آئیں مینوں۔ باجی، گل